جائیں بندے دے دلے چھ ذرہ بھی ولایت علی ہے. میں نے قرآن دی عزت دی قسم ہے, قرآن دی ایت نہیں, معصوم دی حدیث نہیں, معصوم دا فرمان نہیں, بلکہ اے سلام ایک نبی کیتا ہے امین المومنین نو جڑا مرن دے بعد انہوں علی بادشاہ وقت دوبارہ زندہ کیتا ہے. انشاءاللہ زندگی ہم نے اس طرح نے امام زمانہ راضی ہوئے. یا علی انتا امیر المومنین, ترجمہ پکڑتا ہے, یا علی انتا امیر المومنین. کتاباں منہج تحقیق الی سوائے طریق, نفس الرحمن فی فضائل سلمان, الکترہ سید احمد مستنبد لکھی کتاب ہے, نہج الاسرار آقا رضا مجتہد لکھی کتاب ہے, اور مدینۃ الماجد آقا ہاشم بہرانی لکھی کتاب. پانچ کتاباں کا نام چاہ کے میں سبد النوتک روایت پہ پڑھنا, یا علی انتا امیر المومنین, یا علی انتا امیر المومنین, میں جتنے مومن ہیں انہاں دا امیر تو علی ابن ابی طالب. مجلس سے بندے نہیں بول دے, بندے دا عقیدہ بول دے, اج دا عقیدہ رلے بندہ دعا کرے, مطلب میں سب دا نوتک جے مومن ہاں تے امیر علی ابن ابی طالب بھائی خورم رضا جے مومن ہے تے امیر علی ابن ابی طالب. تسا مومن بیٹھے ہو امیر علی ابن ابی طالب دکھ لکھ سے بندے جڑا بندہ نہ بولیا میں مومن ہاں, جے میں مومن ہاں تے امیر المومنین علی ابن ابی طالب, تسا مومن ہو تے امیر علی ابن ابی طالب. جے آدم مومن ہے تھاڑی مرضی, اللہ جڑے کہ سن کے بولیں دے بسم اللہ جن کے, جے آدم مومن ہے امیر علی ابن ابی طالب. یا علی انت امیر المومنین, انت واللہ صدیق الاکبر. یا علی منو اللہ دی قسم جتنے بھی صدیق ہیں انہیں چو وڈا صدیق تو ہے. شالا جی ہو پہ شالا زندگی والے, جتنے بھی صدیق ہیں انہیں چو وڈا صدیق تو ہے. ول فاروق العظم, فاروق اعظم بھی تو ہے. فاروق نکلے فرق تو, جڑا فرق کردا ہوئے حق تے باطل دے درمیان, جڑا فرق کرے انہوں فاروق آ دین, سچے تے جھوٹے دے درمیان جڑا فرق ہے انہوں فاروق آ دین, جڑا فرق ہوئے انہوں فاروق آ دین. فرق کردا ہوئے من قرآن دی عزت کے سمے تھائی رسول اکرم دی حدیث یاد آ گئی, یا علی حرامی تے حلالی دے درمیان جڑی حد ہے جڑا فرق ہے اس فرق دا نام علی ابن ابی طالب. انت واللہ صدیق الاکبر والفاروق العظم, قد افلحا, او بندہ فلاح پا گیا, او کامیاب ہو گیا. قد افلحا من تمسک بکا, جائیں تیرا دامن نپ لیا, جیڑا تیرے دامن نہ لگ گیا, یا جائیں بندے دے دل وچ علی دی ولایت, او بندہ کامیاب ہو گیا. وقد خابا و خسرا, او بندہ خسارے ٹر گیا, او بندہ گھاٹے ٹر گیا. من تخلفا, جائیں دنیا تیرے کہتا ہے علی دی ولادہ انکار کیتا ہے, او بندہ گھاٹے چھوڑ گیا. جائیں تیرا دامن چھڑیا ہے, جائیں تیری ولایت دا انکار کیتا ہے, او کامیاب ہو گیا. جائیں تیری ولایت دا دم بھر لیا. راوی جناب سلمان فارسی, اس روایت دا راوی جناب سلمان فارسی. سلمان وہ صحابی ہے یاد رکھو جنوں حسین نانا آدھائی, بطول جیسی مستور چاچا دی آئی. یہ عام گلن جی تو سن دے رہن دیو, پھر کوشش دی کوئی نمی گل مومنین تک پچاوا آل محمد دی فضیلت دی. او صحابی جنو رسول آکھائی السلمان منا اہل البیت, جتنے جوان بیٹھے ہو, بزرگ بیٹھے ہو, شیعہ بیٹھے ہو, سنی بیٹھے ہو, السلمان منا اہل البیت, تسا بولے سو میں پڑھنا. اور رسول دے بعد مدینے دیا گلیاں جو سلمان امیر المومنین دے انج دے فضائل پڑھدا تے اچھی اچھی آواز نال آندا, او مدینے والے آؤ, جیڑا علی میں جاندا, علی دے جیڑے فضائل میں سلمان نو یاد ہیں, اگر سارے میں تانوں دسے یا تسا مر جاونا یا میرے مرن دی دعا منگنی ہے. انشاءاللہ جی ہو پے, انشاءاللہ زندگی ہو نے, یا تسا مر ویسو فضائل سن کے مر ویسو, جو تہاڈا دماغ پھٹ ویسے تانوں سمجھ اچ نہ سی. کچھ بندے پریشان ہو گئے, وہ بین دلیل ہے بجرا امیر المومنین رسول دی وفات دے بعد امیر المومنین نو گرفتار کیتا نے. امیر دے گل رسی پہنے کے لمے جے قد دے بندے سلمان نو گلی چ کھلو کے تانا دیتا ہے, کہ سلمان
جے علی نو تو اللہ سمجھدا ہے نا، ماشاءاللہ سارے بندے چپ کر گئے۔ وہ قرآن دی عزت دی قسم ہے، ممبر حسین ہے، حسین بادشاہ دی قبر دی شمی ہے، سلمان علی بادشاہ نو اللہ نہ سمجھدا، وہ بندے تانا دیتا ہے۔ گل کھولا جو تانا دیتا ہے، سلمان جے علی نو تو اللہ سمجھدا ہے نا، اسا گرفتار کر لے۔ اور یاد رکھو قرآن دی روح نال او بندہ مشرک ہے جڑا دو اللہ نو مندا ہوئے، جڑا اللہ دا شریک رکھدا ہوئے۔ جے سلمان علی نو اللہ سمجھدا ہے، دیکھ وہی تا اللہ ہے جن ولی بادشاہ خود سجدہ کر دے۔ مت اللہ تو دو ہو گئے، کلیش ہو گیا جدا دو اللہ نو بندہ مننے تے بندہ ہوندا مشرک، تے مشرک واجب القتل وی ہے۔ اگر مشرک ہویا تے رسول نہ آکھیا میرے پیچھے نماز پڑھ، رسول کدا ہی نہ آکھیا سلمان منا اہل البیت۔ اور علماء حافظ رجب البرسی دا نتیجہ کڈیا، انہاں آکھیا بے اس وجہ تو بندہ نو شک ہوندا ہی جو مدینے دی گلیاں سلمان علی دے کوئی ہو جے فضائل پڑھدا، جو کمزور دل دے بندے ایو سمجھدے ہن جو سلمان علی نو اللہ سمجھدا ہے۔ سلمان دے ایک میاں دوجا صحابی میرے نال جناب ابو ذر، اور ابو ذر او صحابی ہے جن دے بارے نبی رحمت دی حدیث موجود ہے، بہ اے جڑی زمین ہے اس وزن نہیں چایا، آسمان سایہ نہیں کیتا، جڑا صحابہ چ میرے ابو ذر تو زیادہ سچا ہوئے، جنوں وہی علی ترجمان زبان نال اللہ دا نبی صدیق آکھے کیڈا وڈا سچا ہے، کیڈی وڈی عزت دا مالک ہے، کیڈی وڈی شان دا مالک ہے۔ اور ولایت دے صدقے جناب ابو ذر نو کتنے اختیارات ہیں، اور ولایت ابو ذر پڑھی کیویں، قرآن دی قسم ہے رسول دے ٹر منجن دے بعد شام دی گلیاں جا کے اچھی آواز نال آندا لوگو جڑا جنت تک سیدھا راہ ویندا ہے اس رستے دا نام علی ابن ابی طالب ہے۔ امام زمانہ راضی ہیں حسین دی ماں تو نے تنے ایک میاں ایک میرے نال ابو ذر ہے، تے تریجا ساڈے نال ہے محمد بن ابی بکر۔ اج باوی رجب دے دیں جے بندے اج علی بادشاہ دے فضائل چ نہیں بولنا، اس بندے تو علی پوچھے۔ اے تریجا میرے نال محمد بن ابی بکر، اے شام کی بھٹیاں دا ممبر ہے، حسین بادشاہ دے ممبر تے کھڑ کے حسین بادشاہ دی قبر دی شبیر تے ہاتھ رکھ کے پوری ملت تشجیع دی طرفوں سب تو نو تو کروڑا سلام پہ کردا ہے حضرت ابو بکر دے پوتر محمد نو۔ محمد بن ابی بکر نو سب تو نو تو کروڑا سلام پہ کردا ہے، کیوں پہ کردا ہے؟ بندے نو پتی کوئی رمان اس گل دا نا، بندے ایویں مشرک آکھ دین، ایویں غالیہ، ایویں کافر آکھ دین، بندے نو پتی کوئی نہیں۔ محمد بن ابی بکر دی زندگی دا مطالعہ کر، کدنا ہے محمد بن ابی بکر دنیا دے دکھ لکھ بندے تے، جے بندے دے دل وچ ہک قطرہ وی ولایت الا خون دا سر چا میں دیکھے، قران دی عزت دی قسم ہے، این اسے ٹائم اسے جاتے محمد بن ابی بکر کھولیے جدا غدیر خم تے محمد آکھیا من کن تو مولا ہو فہاد علی غدیر خم دے میدان وچ جدا رسول یا علی یا مدد تدا ولایت علی دا غدیر خم تے اعلان کیتا ہے، یہ خم دے غدیر دے میدان تے ہے دنیا تے محمد بن بکر ایڈے نصیباں والے ایڈے مقدراں والے، بل اینو رسول دا خلیفہ جناب امیر المومنین اپنی زبان نال دین، اے محمد بے شک تو میرا صلبی نہیں پر تو میں علی دا بیٹا ہے، تو میں علی دا پوتر محمد ایک صلوات پڑھے معصوم ذات بلند آواز دے نال، اے محمد تو میں علی دا بیٹا ہے۔ اور تاریخ اسلام وچ ایک جنگ ہوئی ہے، چاہے جنگ نو جنگ جمل آکھیا ویندا ہے، اور اے او جنگ ہے جن دے وچ سکی بھین تے سکا بھیرا اہن دشمن دی فوج وچ، اہن دشمن دی فوج وچ تے محمد امیر المومنین دے نال کھلوتا ہے، حضرت ابو بکر دا پوتر علی بادشاہ دے سجے پاسے کھلوتا ہے، علی بادشاہ دی فوج دا کمانڈر ہے۔ سہ میں کتاب لکھے ایک دیواری دا سکہ بھرائے جاندہ نائے عبد الرحمن، او چار پانچ بندیاں نو نال لایا وفد بنا کے اپنے سکے بھرا محمد دے کول آیا، او جا کے محمد اے ویک تسا یہ جڑی جنگ نا اے ایک قتل دے قصاص تے ہوندی پئی اے، ایک قتل ہوئے او دے قصاص تے جنگ پئی ہوندی اے، تے میں قرآن دی عزت دی قسم دا کہنا قتل دے قصاص تے جنگ پئی ہوندی اے، اسا قصاص پے منگدی اے، سجا ہتھ پھرا دے موڈے تے رکھ کے چھڑک دے کے آدا حیا کر، قصاص وارث منگدے نے، تو کوئی کمقتول دا وارث اے،
قصاص وارث منگدے تو کوئی مقتول دا وارث ہے او جڑے نال پانچ بندے انہاں محمد دا دم نہ پیا انہاں کہ محمد بھلدا پیا او ویکھ نا جڑی ساڈی فوج چ بندے کھلوتے نا او ویکھ اے او بندے ہن جنہاں تیرے پیو دے ہاتھ تے بیعت کیتی ائی ہمرو اس بندے دا توڑا کہ موڈا ہی لے ساڈے دل چ ولایت ہوئی تے بندہ نہ بولیا اے ایویں اے او بندے جنہاں تیرے پیو دے ہاتھ تے بیعت کیتی آئی اگر تو انہاں نو چھڑیندا پے نا او بندے ویکھ سنجھان او بندے پہچانن دی کوشش کر اے او بندے ہن جنہاں تیرے پیو دے ہاتھ تے بیعت کیتی آئی اگر تو انہاں نو چھڑیندا پے دا مطلب اے تو پیو نو چھڈدا پے تو پیو نو چھڑیندا پے کیوں چھڑیندا پے ایویں سجاد دا تماچا مار کے جھلک دے کے آدھا بندے دا پتر بنا اگر تیرے بقول میں پیو چھڈ دتا اے بس میرا بخت ویکھ میں چھڈیا کینو اے میں بنایا کینو اے میرا بخت ویکھ میں چھڈیا کینو اے میں بنایا اسیں یہ ترائے صحابی ٹردے ہوئے امیر المومنین دے کول آئے گل بھول تے نہیں گئے بس یہ ترائے صحابی ٹردے ہوئے امیر دے کول آئے جتھے امیر المومنین اپنے ترائے پتراں دے کٹھے تشریف فرمان بس سجے حسن آئی کھبے حسین آئی تے سامنے جناب حنفیاں اساں تروں صحابہ آ کے سلام کیتا ہے مولا ساڈا سلام امیر سلام دا جواب دے کے فرمایا بہ جاؤ اساں تری صحابی بہ گئے یہ حسن بابے دی گل چ بائیں پائیں سچ میں میرے دیکھے بابے دی گل چ بائیں پا کے مت چم کے بابا اللہ دے ایک نبی آ جن دا نام سلیمان بن داؤد آ اللہ نے ایک ملک عطا کیتا ایک سلطنت عطا کیتی جن اودے تابے چرند پرند اودے تابے ہوا اودے تابے ہوا چلدی اودے کولو پوچھ کے چرند پرند اگر منزل تے ویندے اودے کولو پوچھ کے جن حرکت کردے ہیں تے اودے کولو پوچھ کے بابا ایڈا وڈا اودا ملک اللہ دا نبی آ ایڈا وڈا ملک اونوں تے اللہ ملک عطا کیتا بابا اللہ تہانوں وی کوئی ملک عطا کیتا ہے یا کوئی نہ تہانوں کوئی اللہ ملک دتا ہے یا کوئی نہ پتر دی پہچانی چمکے مسکرا کے فرمایا باقی دے سچ پوچھتے نا پوری کائنات دا مالک میں علی ہاں تے جے ملک دی گل کرنا ہے اللہ مینوں او ملک عطا کیتا ہے جڑا آدم تو لے کے عیسیٰ تک نہ نبی نو ملیا ہے نہ کہیں وسیع نو ملیا ہے بابا وہ تو اس ملک دی تھوڑی جتنی سیر کرنا چاہتے اس ملک دی تھوڑی جتنی سیر کرنا چاہتے ٹھیک ہے میرے لال میری گل مکی حسن مولا فرمیدن میری گل مکی میرے بابے ایک بدل حکم دیتا بدل زمین تے آیا بدل ایمے بیچ کے سلوات پڑھے معصوم دے جاتے بلند آواز میں بدلے میں زمین تے وچ گیا جی میں چادر وچ ویندی مولا اپنے ترائے پتراں نوں آکھے بدل تے بہو ترائے پتر بہ گئے مت سانو حکم دیتا تسی بہو اسی بہ گئے گل شروع کر دی دکھائے میڈو اسی بہ گئے مت مولا ایک بے بدل حکم دیتا او بدل زمین تے آیا مت میرا مولا اس بدل تے تشریف فرمایا مولا ہوا نوں حکم دیتا بدل ہوا پرواز شروع کی تھی جنہ بندے ہوائی جہاز دا سفر شروع کیتا ہے دن کیتا ہے او بندے میری گل دی گواہی دیوائے ایک دفعہ جہاز زمین تو اٹھدا ہے پرواز کردا ہے وقت تلے آندا ہے تے وقت پرواز کردا ہے او جے ایک منا تلے آندا ہے نا مت اللہ یاد آندا ہے انجے گل ہے نا مت مولا یاد آندا ہے اکھاں بند ہوندی نے سلمان نے میری اکھاں بند ہو کے جدا وقت کھلی نا تے میں کیا ڈٹھا ہے حد نگاہ تک میرے مولا دا سنہری رنگ دا تخت ہے تیری مرضی ہے حد نگاہ تک جتھوں تک میری دید گئی نا اتھوں تک میرے مولا دا سنہری رنگ دا تخت ہے میرے مولا تخت بیٹھے سر تے سنہری رنگ دا تاج ہے پینے یاقوتی رنگ دی نلے نے اد تھوڑی دیر نہیں گزری جو مولا حکم دیتا ہے تے بدل زمین تے ہے دکھ لکھ سے بندے تے جڑا بندہ حاضر بیٹھا تے نہ بولیا اد جدا اسا سلطنت وچ داخل ہوئے نا تے میں کیا ڈٹھا ہے ایک جوان ہے جڑا دو قبراں دے درمیان کھڑ کے نماز پیا پڑھدا ہے مولا ہن یاد رکھا ہے جڑا سلطنت وچ رہوے ملک چراوے او بادشاہ دی رئیت ہوندی ہے ویکھنا علی بادشاہ دی رئیت وچ ہن کون کون اے سلمان ادا ہے جدا بدل زمین تے ہے تے میں کیا ڈٹھا دو قبراں دے درمیان کھڑ کے ایک بندہ نماز پہ پڑھدا ہے او دی اکھاں نال سامنے دے بدلن او نماز پڑھ دے جاتے ڈھائی مار کے روندا پے سلوات پڑھے معصوم دے ذات بلند آواز بے شمار ماویا جوان نماز پہ پڑھدا ہے ڈھائی مار کے روندا پے میں کہ مولا اے بندہ کون ہے
جنہ دو قبراں دے درمیان کھڑ کے نماز پہ پڑھدا ہے، مولا ایک قبراں ہن کے دیا، علی بادشاہ فرمایا اے دی نماز مکدی پئی ہے تے بعد ایدا سلام ہی کرے، ایندے کول پچھی سہی اے کون ہے تے روندا کیوں ہے؟ صاحب مکتاب لکھے نماز مکی ہے، اس نمازی دعا نہیں منگی، ایویں تلیاں ٹیک اٹھا ہے، امیر دے پاسے ٹر کے دوے ہاتھ متھے ترا کیا دا السلام علیکم یا حجت اللہ، اللہ دی حجت میرا سلام ہوے، سلام کرنے دے بعد سلمان آدھا میں اس نمازی دا دامن نہ پیے، میں آخیا بندہ خدا تو کون ہے؟ ایک قبر کہہ دیا تے نماز پڑھ دی جاتے روندا کیوں ہے؟ جن جملے واسطے ساری محنت کرے روندا کیوں ہے؟ اپنا تعارف کرا تو کون ہے؟ وہ نمازی دا جو سچ پوچھتا نا تے میں اللہ دا نبی ہاں، میرا نام ذکریہ ہے، میں اللہ دا نبی ہاں، میرا نام ذکریہ ہے، اے قبرہ ہیں میرے ماں تے پیو دیاں، اے دوویں قبرہ ہیں میرے ماں تے پیو دیاں، دوویں قبرہ ہیں میرے ماں تے پیو دیاں، ہو سکے مت روندا کیوں ہے؟ ہو سکے جے سچ پوچھنا ہے میں روندا تاں ہاں جو ہر روز صبح دی نماز حسین دا بابا میرے کٹھے آ کے تھائی پڑھدا ہے، ہر روز صبح دی نماز حسنین دا بابا میرے کٹھے تھائی آ کے پڑھدا ہے، دو قبراں دے درمیان پڑھدا ہے، ایک نہیں ہو گیا حسین دا بابا میرے کول نہیں آیا، میں جتنی دیر نماز پڑھدا ہے سلمان دے سچ پوچھتا ہے میرا عقیدہ یہ کچھ ہے، پڑھدا نماز رہا میں یاد علی نو کرتا رہا، انشاءاللہ زندگی آنے، انشاءاللہ زندگی آنے، اس طرح میں پڑھدا نماز رہا میں یاد علی نو کرتا رہا، بھائی جان زکریا دا جواب مکا تے سلمان امیر دے قدماں تے دوہے سر ہاتھ چ رکھے وقت اپنا سر چ رکھیا تے پیر چم کے دا مولا ہکے گل دا جواب دے، اپنے دل تے ہاتھ رکھے تیرے دل وچ ولی علی دی صدا وے تے صدر حقدار دل نہ کیتے بے شک نہ بولے، ادے مولا تواڈی عزت دی قسم ہے فجر دی نماز ایک مہینہ ہو گئے، ایک مہینہ پورا ہو گئے فجر دی کوئی ہو جی نماز نہیں جیڑی میں تواڈے کٹھے مدینے نہ پڑھی ہوے، جیڑی میں تواڈے کٹھے مدینے نہ پڑھی ہوے، مولا فجر دی نماز تواڈے کٹھے میں مدینے پڑھدا اتھے ہی فجر پڑھ دیو تے ایتھا کیڑے وقت آندے ہو، ایتھا کیڑے وقت آندے ہو؟ مٹھا چم کے فرمان میں سلمان تے سچ پوچھتا ہے میں علی وقت دا محتاج نہیں، وقت میں علی دا محتاج ہے، زندگی آونے اے یار اے علی، امام زمانہ اس طرح میری توقع تو ڈھیر دا، میں وقت دا محتاج نہیں وقت میں علی دا محتاج ہے، ابو ذر دامن نہ پیا، اس آخیا مولا میں سنے ہائی وہ جڑی ہوا آئی وہ جڑے چنے دے پرند ہیں وہ جڑے جن ہیں وہ سلمان دے تاؤں تابے ہیں، سلیمان دے تاؤں تابے ہیں، جو وہ ہاتھ وچ ایک مندری ہوندی ہے، وہ ہاتھ وچ مندری ہوندی ہے، مولا تواڈے کیوں تابے ہیں؟ تواڈے کول کیڑی شے؟ علی بادشاہ جی سچ پوچھتے ہیں، علی بادشاہ فرماتے ہیں جی سچ پوچھتے ہیں نا ابو ذر، ملک تو بڑی دور دی گل ہے، اللہ سلیمان بن داؤد نو نبی بھی نہیں بنائنا اگر علی ان ولی اللہ دا اقرار نہ کرے، اگر میری بسم اللہ اور میری ولایت دا اقرار نہ کرے، اگر میری ولایت دا اقرار نہ کرے تے اللہ ان نبی بھی کوئی نہیں بناونا، تے ابو ذر تے گل کیتی ہے مندری دی، اگر تو آکھے تے میں تن مندری بھی کھاواں، میں تن مندری بھی کھاواں، ابو ذر دا مولا ایڈی لج پالی ہو سکتی ہے تے بات مندری، ابو ذر دا میں ڈٹھا تے مولا سجا ہاتھ جیب وچ پائے ایک مندری چا کے میرے ہاتھ تے رکھی ہے، تواڈے سارے دے سر دے اُتوں تو گل گزر گئی، میں سلیمان بن داؤد دی سلطنت ہے مندری دی وجہ تو، او مندری ہوئے تے سلطنت ہوندی ہے، او مندری ہوئے تے ملک ہوندا ہے، جے میں چاکھنا سلیمان دے نبی دی سلطنت علی دی جیب وچ، شالا جی ہو زندگی آنے، زندگی آنے، سلیمان دی سلطنت علی بادشاہ دی جیب وچ، ابو ذر دا جڑا میرے ہاتھ تے مدری آئیے، میں اللہ دی وعدہ نیت دی قسم، میں محمد دی نبوت دی قسم، میں علی بادشاہ دی بھلا دی قسم، جڑا میں مدری ڈٹھیے تے مدری آئی سونے دی، مدری آئی سونے دی، اون دے وچ سرخ رنگ دا یقینا، سرخ رنگ دا نگینا آئی، سرخ رنگ دا اون دے وچ نگینا آئی، جے میں غون نال ڈٹھیا تے اس مدری دے اُتے علی ون ولی اللہ لکھیا ہویا آئی، وہ سمندری دے اُتے لکھو ہے علی ون ولی اللہ، بس محمد دے موڈے تے ہاتھ رکھ کے آخری جملہ میرے فضل علی با سفر میں دن، اگر تُس آکھو تو میں تو انہوں سلیمان بن داؤد بھی کھاما، سلیمان بن داؤد بھی کھاما، مولا جی میں تو اڈا روح سلمان دے سے ٹرنا شروع کیتا ہے، امیر دے پیچھو ٹر دے رہے ہیں، تھوڑی دیر بعد ایک سر سبز وادی شروع ہوئی ہے، آدھا یہ جے درخت میں زندگی چھ پہلے نہ ڈٹھے، یہ جے
پرندے میں نہ ڈٹھے جڑے اس باغ چان ایک سلوات پڑھو معصوم دے ذات بلاندا او بسم اللہ ایو جے نہ پرندے ڈٹھے ہیں نہ میں درخت ڈٹھے ہیں اگر تھوڑی دیر گزریے نہ تو کیا ڈٹھا ہے ایک تخت او دے تے ایک جوان ستا پے جوان ستا پے آدا میں سجے کھبے دید ماری او دے ہاتھ ہلائیں او دے سا کوئی نہ او دے وچ سا او دے ہاتھ ہلائیں تے جے دے سا نہ ہوے او کیسے ہوندی ہے بے جان او کی ہوندا ہے بے جان ہاتھ ہلائیں او دے ہاتھ نہیں ہلے پیر ہلائیں پیر نہیں لے ایویں جویں مردے دے ہاتھ تے پیر ہوندے نا آدا جڑے ویلے میں اپنی تسلی کیتی نا امیر المومنین ہن اوہ مندی اپنی جیب وچوں کڈ کے تہاڈی مرضی ہے تہاڈی مرضی ہے تہاڈی مرضی ہے نا اودے سجی انگل چ پاتی ہے انگل چ مدری پاون دی دیر آئی صاحب کتاب لکھے او مرت متھے ترا کیا دا انت امیر المومنین انت امیر المومنین انت واللہ صدیق الاکبر والفاروق العظم قد افلح من تمسک بکا وقد خاب وخسر من تخلف ان جتنے شہید بیٹھے ہو امتی بیٹھے ہو شیعہ بیٹھے ہو سنی بیٹھے ہو ایک نبی ہے جن دا ناں ہے حضرت عیسی علیہ السلام اللہ ایک نبی بنائے جاندے نا حضرت عیسیٰ علیہ السلام ساری زندگی پردنا ولایت لئی دے تو سونا لفظ کوئی نہیں اگو تہاڈا اپنا نصیب اپنا مقدر عیسیٰ نبی نو اللہ اتنا اختیارات دتی ہیں او مٹی دے پرندے بنائے دا پرندے ہوا وچ بھکیندا پرندے پرواز کروندے نے مردہ دی قبر تے آ کے پیٹ دی ٹھوکر مار کے دو رکعت نماز وی پڑھدا اے تے پیٹ دی ٹھوکر مار کے مردے نو آدا اے قوم بے اذن اللہ قبر چ مردہ اٹھ پاندا اے قبر چ مردے اٹھدے نے قبر چ مردے اٹھدے نے اس علاقے نو ات میں آکھاں دا حق رکھدا جڑا مردے زندہ کرے اونو نبی یاد ہے جڑا نبی زندہ کرے اونو علی یاد ہے نا اے یا اے علی علی جون ولی اللہ علی جون ولی اللہ اے حیدری اے یا علی سلامت رہو آباد رہو بس جڑا بندہ گھروں اس نیت تے ائے کہ میں ونج کے محمد دی زخمی دین پر جاؤں شریفان کا ذکر شریف سن کے ضرور روند ہے ہر اکھ نہیں روندی میرے صاحب نصیب والی اکھ روندی ہے مقدر والا انسان ہوندا ہے ہر جوان ہر بزرگ ہر عزدار میری گل کی گواہی دے سی اگر ہر اکھ حسین نو رویا تے زینب 36 شہراں چوں برکے نہ منگیا تہاڈیاں دھیاں تے پردے ہون اکبر دے پان والی ماں تے ترازی بہت بڑا مقام اس بندے دا جڑا مٹی تے بہ کے حسین کو روندا ہے اس بندے دے مقدر دا شریک ہی کوئی نہیں لفظ میں کہنا مجلس میں کڈاوے رات بستر تے ونج سمے میرے جملے دا وزن کرے جو کیڈے بختاں لو بندہ ہے جڑا مٹی تے بہ کے حسین کو روندا ہے میرا جملہ نہیں آکا جعفر ششتری ایران دا او مجتہد ہا جے اپنی زندگی دا ہر محرم حسین مظلوم دے ذری تپڑے ایڈے نصیب والا مجتہد ایڈے مقدر والا مجتہد انہاں اپنی کتاب لکھی جڑی جات مجلس ہوئے نا انہیں لکھ مجلس شام کے بٹیاں چوے مجلس پتو شارے چوے مجلس لاہور ملتان اسلام آباد جو کہیں بے شارے چوے ڈھا نکلوے سے زین مجلس والے پاسے انہوں جملہ ہی میں لکھا ہے جیڑی جاتے مجلس ہوں دیئے زینب صبح دی نماز اتھائیاں پڑھ دی بلاو منت نے دل بنے تا نماز دے بعد میری سین دی دیدوں دے دروازے والے پاسے ترو رو کے ہکا وین کر دی حسین اجن تک تیرے رومن والے نہیں آئے حسین اجن تک میں نو پرچاون والے نہیں آئے مٹی تے بہ کے زار آدیاں دیاں تو بد قوم جڑے ویلے مجلس رو دے نا تے مومن ٹاہی مار کے رو دے میری سین پردے چ ماتم کر کے دی میرے اللہ انہاں نو خالی نہ ولا انہاں فقط سنے ہیں انہاں اللہ دا ڈٹھا تے کوئی نہیں کیڑے نصیباں والے بندے جنہاں نو پردے دے اندر علی دیاں دھیاں کے دعا کر دیاں کوشش کریں جڑی شام وچ آئیے
ਉਹ ਤੁਹਾਡੇ 83 ਵੱਜੇ 56 ਹਿਜਰੀ ਮੁਲਕ ਸ਼ਾਮ ਮਤ ਪੈਦਾ 56 ਹਿਜਰੀ ਸ਼ਾਮ ਦਾ ਮੁਲਕ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਇੱਕ ਵਸਦੇ ਵੇਲੇ ਦੀ ਕਨੀਜ਼ ਆਈ ਜਿਹਦਾ ਨਾਂ ਸਾਹਿਬ ਕਿਤਾਬ ਨੇ ਹਿੰਦ ਬਿੰਤੇ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਆਮਰ ਬਿਨ ਕੁਰੈਜ ਲਿਖੇ ਇਹਨ ਉਰਫ ਆਮ ਚ ਹਿੰਦਾ ਪੜਾ ਪੈਂਦਾ 56 ਹਿਜਰੀ ਚੱਲਾ ਨੇ ਇੱਕ ਧੀ ਅਤਾ ਕੀਤੀ ਜਿਹਦਾ ਨਾਂ ਰੱਖਾ ਇਸ ਰਮਲਾ 2 ਸਾਲ ਦੀ ਰਮਲਾ ਹੋ ਗਈ ਜਿਹਦਾ ਸਮਝ ਦੇ ਕਾਬਲ ਹੋਈ ਹਰ ਰੋਜ਼ ਝੋਲੀ ਚ ਪਾਵਿਆ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦੀ ਵਿਲਾ ਦਾ ਸਬਕ ਦੇਵਿਆ ਮਜ਼ਹਬ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਚੰਗੀ ਮਾਂ ਹੁੰਦੀ ਹੋਏ ਜਿਹੜੀ ਬਾਲਣ ਝੋਲੀ ਚ ਪਾ ਕੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦੀ ਵਿਲਾ ਦਾ ਸਬਕ ਦੇਵੇ ਇੱਕ ਦੀਵਾਰ ਦੀਗਰ ਦਾ ਟਾਈਮ ਹੈ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦੀ ਵਿਲਾ ਦਾ ਸਬਕ ਦੇਂਦੀ ਪਈ ਹੈ ਜਾਂ ਰਮਲਾ ਇਵੇਂ ਨਿੱਕੀਆਂ ਨਿੱਕੀਆਂ ਭਾਵਾਂ ਮਾਂ ਦੀ ਗੱਲ ਚ ਪਾਤੀਆਂ ਅੰਮਾ ਜਿਹਨਾਂ ਪੀਰਾਂ ਦੀਆਂ ਤੂੰ ਗੱਲਾਂ ਕਰਦੀ ਹੈ ਨਾ ਜਿਹਨਾਂ ਪੀਰਾਂ ਦਾ ਤੂੰ ਨਾਂ ਚਾਹੀਦੀ ਅੰਮਾ ਮੇਰੇ ਦਿਲ ਚ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਪੈਦਾ ਹੋ ਗਈ ਹੈ ਅੰਮਾ ਅਗਰ ਤੂੰ ਆਖੇ ਤੇ ਮੈਂ ਪਿਓ ਤੂੰ ਮੰਗਦੀ ਆ ਇਜਾਜ਼ਤ ਅੰਮਾ ਉਹਨਾਂ ਦੇ ਸਲਾਮ ਤੇ ਮਦੀਨੇ ਨਾ ਵੰਜੋ ਕੋਈ ਬੜਾ ਅਮੀਰ ਬੰਦਾ ਜਿਹਦੇ ਇਸ ਜੁਮਲੇ ਤੇ ਦਹਾਨਾ ਨਿਕਲੇ ਸਲਾਮ ਤਾਂ ਨਾ ਮੈਂ ਦੀ ਤੇ ਮੱਥਾ ਚੁਮਕੇ ਦੀ ਮੇਰੇ ਲਾਲ ਕੁਝ ਦੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਮਦੀਨੇ ਜ਼ਰੂਰ ਵੈਸੂ ਪਰ ਜਦਾਂ ਹੁਸੈਨ ਦੇ ਅਕਬਰ ਸੇਰੇ ਪਾਏ ਭਲਾ ਉਹਨੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਦੇ ਸੋਹਣੇ ਪੁੱਤਰ ਸੇਰੇ ਪਾਏ ਮਤ ਮਦੀਨੇ ਵੈਸੂ ਸੋਹਣੇ ਅਕਬਰ ਦੀ ਮਸ ਲੈ ਪਈਏ ਸ਼ਾਮ ਕੀ ਭੱਟੀਆਂ ਦੀ ਧਰਤੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣ ਵਾਲਿਆਂ ਜਿਹਦੀ ਸ਼ਾਦੀ ਦੀ ਹਸਰਤ ਹਿੰਦਾਂ ਦੇ ਦਿਲ ਚ ਆਈ ਨਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਉਹ ਪੁੱਤਰ ਪਰਨਾਇਆ ਕੋਈ ਨਾ ਤੇ ਜ਼ੈਨਬ ਅੱਧ ਰਾਤ ਲੈ ਵਤਨ ਤੋਂ ਤੁਰ ਪਈ ਦੋ ਮੁਹਰਮ ਨੂੰ ਕਰਬਲਾ 7 ਮੁਹਰਮ ਨੂੰ ਪਾਣੀ ਬੰਦ 10 ਮੁਹਰਮ ਦਾ ਨਹੀਂ ਚੜਾ ਤੇ ਐਨ ਦੁਪਹਿਰਾਂ ਦੇ ਟਾਈਮ ਇਸੇ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਬਰਛ ਲੱਗ ਗਏ ਮੈਂ ਪੜ ਛੋੜਿਆ ਢੇਰ ਬੰਦਿਆਂ ਅਮੀਰ ਬਣ ਕੇ ਜੁਮਲਾ ਸੁਣਿਆ ਥੋੜੇ ਬੰਦਿਆਂ ਹੈ ਕੀਤੀ ਨਾ ਕਿਉਂਕਿ ਅਲੀ ਅਕਬਰ ਤੇ ਬਰਛੀ ਰੋਜ਼ ਸੁਣਦੇ ਹੋ ਨਾ ਮੈਂ ਮਿੰਬਰ ਹੁਸੈਨ ਕੋਲੋਂ ਤਾਂ ਮੈਨੂੰ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਆਖਰੀ ਨਮਾਜ਼ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਨੂੰ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਬੇਕਫਨ ਲਾਸ਼ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬਹੁ ਪਿਆਰ ਆਈ ਆਉਣ ਦੇ ਮਾਨ ਅਲੀ ਅਕਬਰ ਰਾਕਾ ਮਹਦੀ ਮਾ ਜ਼ੰਦਰਾਂ ਨੇ ਜੁਮਲਾ ਹੀ ਮੈਂ ਲਿਖਿਆ ਜਦਾਂ ਦੀ ਅਲੀ ਅਕਬਰ ਨੂੰ ਸਾਂਗ ਲੱਗੀ ਹੈ ਨਾ ਉਸ ਦਿਨ ਤੋਂ ਲੈ ਕੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਆਖਰੀ ਦਿਨ ਤੱਕ ਅਲੀ ਦੀ ਧੀ ਅਧਰਾਤ ਨੂੰ ਉੱਠਿਆ ਤੇ ਕਰਬਲਾ ਤੋਂ ਮੂੰਹ ਕਰਕੇ ਹਿੱਕਾ ਵੈਣ ਕਰਦੀ ਆਈ ਅਕਬਰ ਭਲਾ ਤੇਰਾ ਸੀਨਾ ਤੇ ਬਰਛੀ ਕੋਈ ਜੋੜ ਹਾਈ ਅਕਬਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਬੜਾ ਔਖਾ ਪਾਲਿਆ ਆਈ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਵੇਂ ਪਾਲਿਆ ਆਈ ਜਿਵੇਂ ਸ਼ਰੀਫ ਮਾਵਾਂ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਆਜ਼ਮ ਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਆਉਣੇ ਅਕਬਰ ਦੇ ਪਾਲ ਨਾਲੀ ਮਾਂ ਤੁਰੇ ਤਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਪਰ ਜਵਾਨੀ ਮਾਣੇ 11 ਮੁਹਰਮ ਦੜੀ ਚੜਾ ਅਕਬਰ ਦੀਆਂ ਕਾਤਲਾਂ ਬਾਬੇ ਦੀਆਂ ਕਾਤਲਾਂ ਇੱਕ ਗੜੜੀ ਦਿੱਤੀ ਸਜਾਦ ਨੂੰ ਸਜਾਦ ਉਹ ਗੜੜੀ ਚਾ ਕੇ ਫੁੱਪੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਉਹ ਗੜ ਖੋਲੀ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਅਦਬ ਸੁਣ ਕੇ ਰੋਣ ਦੇ ਆਦੀ ਹੋ ਮੈਂ ਤਾਂ ਇਵੇਂ ਆਦਰਾਨਾ ਜ਼ੈਨਬ ਦੀਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਉਹਨਾਂ ਜ਼ੇਵਰਾਂ ਤੇ ਪਈ ਜਿਹੜੇ ਕਹਿਣ ਤਾਂ ਸਮਝ ਆਈਏ ਨਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਉਹ ਜ਼ੇਵਰ ਡਿੱਠੇ ਜਿਹੜੇ ਮੁਜਰਮ ਪੈਂਦੇ ਹੱਥ ਦੇਖ ਲੈ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੁਣ ਤੱਕ ਉਹਨੇ ਦੇਖੇ ਮੈਡੋ ਅੱਖ ਜਾਣੇ ਤੇ ਅਕਬਰ ਦੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਮਾਂ ਜਾਣੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕਰ ਉਹਨਾਂ ਨੇ ਕੋਈ ਕਿਆਮਤ ਦਾ ਮੰਦਰ ਆਈ ਇੱਕ ਇੱਕ ਰੱਸੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਸੁਚਾਹੀਦੀ ਹੈ ਪਹਿਲੇ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਨੂੰ ਦੇਵਾ ਪਹਿਲੇ ਕਾਸਮ ਦੀ ਮਾਂ ਨੂੰ ਦੇਵਾ ਜਾਂ ਮੈਂ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਦੀ ਮਿੰਨਤ ਕਰਾਂ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕਰ ਉਹਨਾਂ ਨੇ ਹਰ ਬੀਬੀ ਦਾ ਮੁਤਾਲਿਆ ਕਰਦੀ ਪਈ ਕੁਝ ਬੀਬੀ ਇਹੋ ਜਿਹੇ ਹਨ ਜਿਹਨਾਂ ਆਪਣੇ ਹੱਥਾਂ 'ਚ ਜ਼ੇਵਰ ਪਾਉਣੇ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਨਾ ਮਰ ਜਾਵਾਂ ਜੁਮਲਾ ਕਿਵੇਂ ਪੜਾਏ ਕਿ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਬੱਚੀ ਹੈ ਜਿਹਦਾ ਸਰ ਜ਼ਖਮੀ ਆਈ ਜਿਹਦੇ ਕੰਨਾਂ 'ਚੋਂ ਰੱਤ ਪਈ ਵਾਂਦੀ ਆਈ ਹੈ ਮਕਤਲ 'ਚ ਉੱਥੇ ਆਈ ਹੈ ਜਿੱਥੇ ਅਕਬਰ ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਆਈ ਹੈ ਅਕਬਰ ਦੇ ਮੋਢੇ ਹਿਲਾ ਕੇ ਆਦੀ ਹੈ ਜਾਗ ਤੇਰੀ ਜਾਗੀਰ ਚ ਕੁਬਰਾ ਦਾ ਦਾਜ ਲੁੱਟਾ ਗਏ ਤੇਰੀ ਜਾਗੀਰ ਚ ਜ਼ੈਨਬ ਦਾ ਬੁਰਖਾ ਲੁੱਟਾ ਯਾ ਹੁਸੈਨ ਭਲਾ ਉਹਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਅਕਬਰ ਦੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਮਾਂ ਤੂੰ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇਵੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣਾ ਲਿਓ ਸਫ਼ਰ ਕਰੇਂਦੀ ਹੋਈ ਅਲੀ ਦੀ ਧੀ ਜਿਵੇਂ ਚੱਖ ਅਕਬਰ ਦੀ ਲੁੱਟੀ ਜਾਈ ਨੂੰ ਲਾ ਲਾ ਕੇ ਪੂਰੇ 3 ਦਿਨ ਤੱਕ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਖਲੋਤੀ ਰਹੀ ਕੈਸੇ ਇਹ ਸਵਾਲ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਈ ਉਮਤੀ ਸਵਾਲ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਈ ਮਾਤਮੀ ਜਵਾਨ ਸਵਾਲ ਨਹੀਂ ਕੀਤਾ ਸਬਦਰ ਮਜਬੂਰੀ ਕਿਹੜੀ ਆਈ ਕਿਉਂ 3 ਦਿਨ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਬਾਹਰੋਂ ਖਲੋਤੀ ਰਹੀ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ ਖਲੋਤੀ ਰਹੀ ਮੈਨੂੰ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਗਰੀਬੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਪੂਰੇ 3 ਦਿਨ ਬਾਜ਼ਾਰ ਸਜਦੇ ਰਹੇ
تیری مرضی ہے تو نہ رہو میں تڑا اپنا نصیب میں بدماش کٹھے ہوندے رہے علی دیاں دھیاں کھلوتیاں رہیاں میں مر جاواں جملہ کیویں پڑھا پورے ترے دن دے بعد حاکم آکے ہن بازار وچ تر دی آوے علی دی دھی اجڑے ماتمی جوان بیٹھے اینو پہلا قدم میری مخدومہ سید دا بازار وچ آئے اونوں پتھراں دی بارش لے پئی صرف پتھر لگڑا تے شیعہ قوم کڈائی نہ رویا ساڈیاں پردے دار ماواں تے بھیڑا بازار وچ بال کھول کے ماتم نہ کرنا مینوں زینب دی لٹی چادر دی قسم ہے شام دیاں عورتاں بلدی ہوئی اگ زینب تے سٹی ان بلد ہویا پانی علی دیاں دھیاں تے سٹا ہے کوئی کہے دیوار نال کوئی کر ماتم دی بسم اللہ جی بسم اللہ کرا زندگی آنے اکبر دے پان والی ماج تے تہاڈی محبت ایک لفظ ہور چاکا پورے 6 مہینے دے بعد جڑا علی دیاں دھیاں لنگیاں نا بازار وچ پورے 6 مہینے دے بعد ایک یمن دا وسطا تاجر شام دے بازار چ لنگے گلیاں چ لنگے اس دیواراں تے خون ڈٹھا ہے نہیں سمجھے اس دیواراں تے خون ڈٹھا ہے ایک شامی دا موڈا علاقے دا یار اے دیواراں تے شام دے دیواراں تے خون کیا ہے اے ظالم اد جے سچ پچھتے نا اج تو 6 مہینے پہلے کربلا وچ ایک جنگ ہوئی ہے اد جنگ کربلا ہوئی ہے دیواراں شام دیاں خون نال رنگین کیوں ہیں اے ظالماں دا انہاں دے مرداں مارے گئے جڑیاں بچ گئیاں نے انہاں نوں قید کر کے انہاں باداراں وچ اتنا ماریا نے کہیں دا سر کہیں دیوار نال لگدا اے کہیں دا سر کہیں یا حسین یا حسین یا امام زمانہ بھلا ہوئے زندگی دا شام دی کوئی ہو جی گلی نہیں جتھا علی دیاں نوہاں تے دھیاں نہ گئیاں کوئی ہو جی شام دی گلی نہیں تالی دیاں نوہاں تے دھیاں نہ گئیاں بازار مک گئے گلیاں مک گئیاں چوک مک گئے مٹی تے بہ کرونا لیا علی دی دھی زندان تو ٹر گئے ہنداں دی اک نوکرانی ہے چڑی گھر آئیے بازار دا مندر ویکھ کے چادر لتھی ہوئی وال کھلے ہوئے اکھاں نہیں ساون دے بدلیں تیرے بندے رون دیا دیو سر چم میں ڈیکھے اس لا کے ہندا پہلا سوال کیتا رون دی کیوں میں تینوں کہ مار ہے ہندا دے قدم تو دیکھ کے ادی ہندا نہ روا جے سچ پوچھ دیے تے بازار وچ کہہ دی ہائے مر جاواں ہائے مر جاواں میں بسم اللہ بازار وچ کہہ دی ادی شام دے ملک دا دستور ہے اس شہر دا دستور ہے ایتھا کہہ دی ہر روز بازار وچ چھاندے نے ایتھا بازاراں وچ اتنی بھیڑ ہوندی ہے اکثر کہہ دی بازاراں وچ مر ویندے نے انہاں دی قبراں بن ویندے نے او مٹی تے بہ کر انہاں لے منہ تے ماتم کر کے ادی ہندا نہ روا جڑے قاضی اج میں بازار وچ ڈٹھے نے انہاں وچ مرد تھوڑے آئے مستوراں ڈھیر آئے نے انہاں دے برکے کوئی نہ ہے انہاں دے سر زخمی ہے انہاں دے ہاتھ گردن پچھو بد ہندا تو میں نو اکثر گھر وچ بہ کے ادیاں میں جڑے میرے مدینے والے سردار ہیں او ایڈا سونا قران پڑھدے نے جنا قران کھلے دین پڑھدی جات اک جتنی ہنڈو لڑدی ہیں جو قران دے برکتار ہوئے دین ہندا جے کدی میرے نال بازار وچ آویں نا میں تنے کو کھیدی بھی کھیندیاں او پڑھدا قران ہے روندا راتے ہائے غریبی پڑھدا قرآن اور روندا راتے او دے نال اک نکا جیا پتر کہہ دیے جن دے سر دے وال ہنے نال چٹے ہو گئے نا بس جوانی مانا دی بانج میرے حاکم نو آکھ میں قیدی نو زندان دے بوہے تے ملنا ہے تے نوکرانی آ کے حاکم نو رسن ظالم دے نو آکھ تو اے شام دی ملکہ غربت ویکھیا لی دی تو اے شام دی ملکہ تو اے شام دی شہزادی تو زندان دے بوہے تے کیوں وینی ہے اگر تو آکھے تا میں قیدی تیرے بوہے تے گھلا میں قیدی تیرے دروازے تے گھلا دی نہیں نہیں انہوں آکھ میں قیدی انہوں زندان دے بوہے تے ملنا ہے جنہیں سید بیٹھے رومن دے لفظ آکھ لگا اے ظالمہ دے بات انہوں آکھ انتظار کر میں نو پردہ بنا من دے سیبے بہر الغمہ دے جملے میں نو پردہ بنا من دے جنہوں سمجھ آگئی ہوں دی دھا نکل گئی ہے میں نو پردہ لکھ وارا میں پردہ بنا من دے کیوں جا پردہ بنے او شام کی دھرتی دی بہ کے رومڈا لے او اے بازار دے سجے پاس کنا تا کھبے پاس کنا تا ہندان دے گھر تو لے کے زندان دے بوئے تک ریشمی کالین بچ گئے ہندان دی نکرانی کرسی چا لئی دھی رملا دا ہاتھ نہ پی ہندان ٹور نہ شروع کیتا اور نقشہ جے نچ بنا میں اے ہے زندان اتھا بیٹھین علی دیاں نوہ تے دھیاں ایک قد دی ٹیک لگ کے دیوار دے ٹیک لگ کے دوے پیو تے پتر روندے پئے رومن دا انداز کرے سجاد رت روندا اے باکر پھٹے چولے نال پیو دے رت پجھیندا اے بھلا اونے زندگی اوے اکبر دے پال نال ماں تو نے تنے روندے پیو تے پتر دے سامنے پئی زوار روندے پیو تے پتر دے سامنے ہندا دی نوکرانی کرسی رکھی
ہنا کرسی تے بہ گئی، باقر تے سجاد مٹی تے، نہیں سمجھ آئی؟ میں بات پیا نہ نوکر کرسی تے، سردار مٹی تے، کرسی دی ٹیک تے نہ دوویں ہاتھ رکھ کے رملہ کھڑ گئی، یا ہندا ہی میں سجا ہاتھ چا کے اپنے متھے تے رکھے، آدھی یہ کہہ دی میرا سلام الادار ہو گئے ردا خدا سر چا کے آدھا جے تھک نہ پئی تے ایک وارا سلام وت ولا مٹی دے بہ کے رون والے او سلام لاون دے بعد آدھی کہہ دی مینو ایویں لگتا ہے جیویں سلاما کیتے سکھدا پے باکر دا بابا دا میں سلاما کیتے نہ سکھدا جڑے ویلے تو سلام کر دیے تیرے ہاتھ وچ ایک مندری آدھی وہ کہہ دی میں سخیاں دی نوکرا آنکھیں تا میں تینوں مندری دواں باکر دا بابا دا مینو مندری دی لوڑ کئی نہیں آ اللہ دے ناد دس اسے دے نال کئی غریب دی انگل وی آئی ہے جدی بھیڑا دی آئی وے ویر مدری کہہ لہائی بھلا ہوئی زندگی آو نے اکبر دے پال نال ماں توڑے ترازی جی میں صاحب بہر الغما جملہ لکھا ہے ہنا سجاد نال گلاں کریندی رہی ہے رملا دی دید اس بچی تے پے گئی جند کنا وچ رت پئی واندی آئی ہے او بالے قدم چا کے زندان دے بوئے دی آئی ہے عقل مار کے آ دی اے قیدر میرا سلام اس لے کے لیو اکبر دی بھیڑ کوئی جواب نہیں دتا رملا دی انویں جان دی بادشاہ دی دھیاں اکبر دی بھیڑا دی تو شام دے بادشاہ دی دھیاں تے میں دو دیکھ میں اللہ دی کہنا دے بادشاہ دی دھیاں میں او دی دھیاں جد کپڑے جنت یا حسین یا حسین جی جی بسم اللہ جی بسم اللہ نوکرا زندگی دراز ہو گئی اکبر دے پال نالی ماں توڑے تراز ہو جملے جنا تے مجل سمک وین دی ہے نا ہن رملا باندھی باندھی مٹی تے بہ گئی ہے حیران ہو کے آ دی بی بی تو ہی بادشاہ دی دی ہے تے میں بھی بادشاہ دی دی ہے پر میں ڈو دیکھ میرے کیڈے سونے کپڑے نے میرے کیڈے سونے دورے نے اس لے کے لیو کپڑا دا نام ہے اکبر دی بہن دیاں رسیاں ٹوٹ گئیاں عقل مار کے آ دی نالوا علی اکبر دی ہے وہ شادی کی دے او میرے پیو کپڑے بنوائے اسا سام رکھے او دے دامی توڑی او متا اکبر سیرے پاوے اچا وین کر کے آ دیے سان شام گریبا ہے وہ لوٹم کر ماتم نہ جی بسم اللہ کرا جی بسم اللہ جی بسم اللہ جی نو کرا اکبر دی بھیڑ دا وین وات سناوا زندگی دراز ہوئی ہے اچا وین کر کے آ دی پئی علی اکبر دی ہے وہ شادی کی تے او میرے پیو کپڑے بنوائے اسا سام رکھے او دے دامی توڑی او متا اکبر سہرے پاوے اچا وین کر کیا دیے سانو شام غریبا ہائیو غریبی جی جی کرا نوکرا زندگی دراز ہوئی ہے ہن گل وچ بائی چپاتیاں جدا دو دفعہ میری سین اکبر دا نام چائے رملا دی کیڑا اکبر مرو دیکھے کیڑا اکبر میری سینا دی ہے کہ اکبر نو تو بھی جان دی ہے مٹی دے بہ کر ونا لے رملا دی ہے بی بی اوے جڑی کرسی تے بیٹھی او میری ماں ہے میری ماں دا پیر مدینے دا نا جندا نا حسین ہے او دا سونا پتر ہے جندا نا علی اکبر ہے جندا اکبر سیرے پامنے نہ سمات دی مدینے مدینہ ہے سیرا دا نام ہے سکینہ موت ماتم کیتا ہے او چوین کر کے آ دی ہے روا اسے اکبر دی او میں بھین حدم لا اے وی سماتم کرنا جی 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 بسم اللہ جی نہ کر جی نہ کر نہ کر رونڈی ترور کیا دی اسے اکبر دی او میں بھین حدم لا اے وی سادا وطن
ਜ਼ਿੰਦਗੀ ਅਵੀ ਭੈਣਾ ਨਸੀਬ ਹੋਵੇ। ਇਹ ਤੂੰ ਸੋਹਣਾ ਲਾਲ ਮਿੱਟੀ ਦਬਾਈ ਕਰਾਉਣਾ ਇਹਦਾ ਪਤਾ ਲੱਗਿਆ। ਅਕਬਰ ਦੀ ਭੀਣ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਹੈ, ਲਮਲਾ ਕਦਮਾਂ ਦੀ ਯਾਤਰਾ ਕਿਆ ਦੀ ਹੈ। ਬੀਬੀ ਮੈਂ ਤੇਰੀ ਨੌਕਰ, ਮੈਂ ਅਕਬਰ ਦੀ ਨੌਕਰ, ਜਿੱਥਾਂ ਤੂੰ ਸ਼ਾਹ ਮੈਂ ਚਾਹੀਏ, ਮੈਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਧੀਆਂ, ਤੂੰ ਗਰੀਬ ਹੋ ਕੇ ਆਈ ਹੈ। ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮੇਰੇ ਜ਼ਿੰਮੇ ਕੋਈ ਕੰਮ ਲਾ, ਜਿਹੜੇ ਸੀਲ ਬੈਠੇ ਹੋ ਕੁਰਾਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਕਰੋ ਸਵਾਲ। ਭੁੱਖੀ ਆਈ ਖਾਣਾ ਮੰਗਾ ਸੁਣਾਈ ਨਹੀਂ ਆ, ਤਸੀ ਆਈ ਪਾਣੀ ਮੰਗਾ ਸੁਣਾਈ ਨਹੀਂ ਆ। ਉਹ ਮਿੱਟੀ ਦਬਾਈ ਕਰੋ ਬਣਾ ਲਿਓ ਜੱਲੇ ਹੋ ਚੋਲੇ ਦੀ ਸਕੀਨਾ ਝੋਲੀ ਬਣਾਈਏ। ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਹੈ ਜਾਂ ਫਲ ਸਕਦੀ ਹੈ। ਮੈਂ ਗਰੀਬ ਤੇ ਹਿੱਕਾ ਮਿੰਨਤ ਲਾ, ਮੈਨੂੰ ਸਰ ਮੰਗਵਾ ਦੇ। ਹਾਏ ਵਾ ਬਾਬੇ ਦਾ ਮਾਤਮ, ਓ ਮੈਨੂੰ ਸਰ ਮੰਗਵਾ ਦੇ। ਹਾਏ ਹੁਸੈਨ ਭਲਾ ਵੀ ਤੇਰੀ ਮੁਹੱਬਤ ਵੇਖ ਕੇ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਪੜ ਛੋੜਾ, ਹਾਕਾ ਵੀ ਛੱਡ ਦੇਣਾ। ਤੇਰੀ ਮੁਹੱਬਤ ਵੇਖ ਕੇ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਪੜ ਛੋੜਾ, ਭੱਜ ਪਈ ਰਮਲਾ। ਉੱਥੇ ਆਈ ਦਿੱਤਾ ਖੌਲੀ ਦੀ ਸਰਾਂ ਤੇ ਡਿਊਟੀ ਆਈ, ਆਦੀਏ ਤੂੰ ਜਾਣਦਾ ਮੈਂ ਸ਼ਾਮ ਦੇ ਹਾਕਮ ਦੀ ਧੀਆਂ, ਜਲਦੀ ਕਰ ਮੈਨੂੰ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਦੇ, ਸਦਾ ਮਾਫ਼ ਕਰਾਏ ਜ਼ਾਲਮ ਦੇ ਪੁੱਤ। ਜ਼ੁਲਫਾਂ ਚੋਂ ਹੱਥ ਪਾ ਕੇ ਜ਼ੈਨਬ ਦੇ ਭਰਾ ਦਾ ਸਰ ਚਾਹੇ ਰਮਲਾ ਦੀ, ਮੈਂ ਮਰ ਜਾਵਾਂ ਮੈਂ ਮੰਜ਼ਰ ਨਾ ਵੇਖਾਂ। ਸਦਾ ਮੈਂ ਗੌਰ ਨਾਲ ਲਿਖਾ ਹੈ ਹੁਸੈਨ ਦੇ ਖੱਬੇ ਰੁਖਸਾਰੇ ਤੇ ਨੀਲਾ ਦਾਗ ਆਈਏ। ਇਹ ਉਹ ਤਮਾਚੀਆ ਹਨ ਜਿਹੜੇ ਗਾਜ਼ੀ ਦੇ ਬਾਦ ਸਿਮਰ ਮਰੇ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਲੱਥੀ ਹੋਏ ਦੁਰ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ, ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਲੱਗੇ ਤਮਾਚੇ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ, ਜਿਹੜੇ ਸਹੀ ਬੈਠੋ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਅਕਬਰ ਦੀ ਬਰਛੀ ਨਹੀਂ ਭੁੱਲਦੀ, ਮੈਨੂੰ ਕਾਸਮ ਦੀ ਗੱਡੜੀ ਨਹੀਂ ਭੁੱਲਦੀ। ਇਸ ਲੈ ਵਤ ਮੇਰੀ ਸੈਣ ਵਹਿਣਾ ਦਾ ਲਹਿਜਾ ਤਬਦੀਲ ਕੀਤਾ ਹੈ। ਆਦੀ ਬਾਬਾ ਮੈਂ ਅਕਬਰ ਭੁੱਲ ਵੈਸਾ, ਬਾਬਾ ਮੈਂ ਅਸਕਰ ਭੁੱਲ ਵੈਸਾ, ਬਾਬਾ ਮੈਂ ਲੱਥੀ ਹੋਏ ਦੁਰ ਭੁੱਲ ਵੈਸਾ, ਮੈਂ ਲੱਗੇ ਹੋਏ ਤਮਾਚੇ ਭੁੱਲ ਵੈਸਾ। ਆਦੀ ਬਾਬਾ ਤੁਹਾਡੀ ਕਸਮ ਹੈ ਕਈਆਂ ਮਤ ਤੱਕ ਆ ਦੁੱਖ ਨਹੀਂ ਭੁੱਲਣਾ, ਰਹੀਏ ਮੰਗਦੀ ਚਾਦਰ ਹਾਂ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਫੁੱਫੀ ਜ਼ੈਨਬ ਸਾਰ। ਮੋਮਿਨੀਨ ਕਰਾਮ